امریکہ۔ اوکے۔ ہن جو کرنا، اوئے، ہاں۔ میری گل سن۔ کی گل؟ ایہہ مالی اے؟ ایہہ مالی۔ باقی ملازم کتھے نیں؟ باقی ملازم، باورچی وی اندر اے، ڈرائیور وی باہر اے، تیرے نال ہنے آ گئے آ۔ میری گل سنو جی، چاہ والا پوا ہوندا اے۔ میری گل سنو۔ یار، کنی تنخواہ اے تہاڈی؟ میری 22,000۔ 22,000؟ ہاں۔ گئی۔ کی مطلب؟ چھٹی کرا نا۔ ترقی، ترقی۔ ہن کیا ہور کسے پاسے نوکری لبھو اے، چھلے دے پئے پھڑ، نکل۔ نکل۔ نکلو، اپنی دنیا چ واپس جاؤ۔ کتھے؟ بیٹے، کوہِ قاف دے پہاڑاں تے۔ اوتھے ای ہوندا توں۔ اوئے نکل، تینوں کہنا تیری ترقی، نکل۔ تیری ترقی۔ تیری ترقی، نکل۔ کہ جا اکو فلیٹ تے چل جاؤ۔ ایہہ تے ڈڈو آ گئے نیں باہر کناریاں تے۔ اچھا۔ کہندے شکر اے ساڈے دادے نے وی ایدھر دا رخ کیتا اے۔ نکلو۔ میں نہر چ چھال ماری، ڈڈو کہندے شہزادہ آیا، شہزادہ آیا۔ ایہنے چھال ماری ڈڈو نے وچ، کہندے سالا آیا، سالا آیا۔ اوئے نکل۔ ٹریں ذرا۔ تے دہی لین جاویں نا، راہ چ لسی کر کے لے آ۔ جیہڑا اودوں تہاڈے نال بیٹھا سی، اوہ ایدھر پچھے ہو گیا۔ حج تے گیا، اوتھوں مار پئی۔ کیوں؟ سارے حاجیاں دے پیر مدھی گیا۔ اوئے، اوئے، ہاں۔ تسی دوواں ایہدی وجہ نال شہباز شریف صاحب نے پل ڈھوائے۔ اوہ کیوں؟ ایہہ پل تے جاندے آ، اوہناں نے کہیا غلط بن گیا، ڈھا دو بئی۔ ایہو جیہے منڈے۔ ہاں۔ پٹھاناں دی ٹال توں پھڑے، کہندے، "بھاجی، میں نہیں، مینوں ایہنے۔" ایہو جیہے منڈیاں دی رائیاں دی بیٹھک چ آواز آؤندی، "ہولی بابا جی، ہولی۔" ایہدے ویاہ تے جیہنے ویڈیو بنائی نا، ہاں۔ ایہدے ویاہ تے جیہنے ویڈیو بنائی، اوہدے سارے گوڈے چھلے گئے۔ کیوں؟ ساری تے انج بنائی۔ بھائی، ہاں جی۔ تسی دوواں نے اوہ لطیفہ سنیا جیہدے وچ بے غیرت کہندا نہیں؟ نہیں۔ تیری ترقی ہو گئی، نکل کسے ہور پاسے۔ چل۔ چل۔ چل، بی بی جان گئی، اوہ والا، چل نکل۔ او چل نکل۔ او چل نکل، انھی دیا۔ او چل نکل، انھی دیا۔ کی گل؟ ایہنے نا گھر چ ای اپنا زمیندارا شروع کیتا ای۔ اوہ کیویں؟ کنالی چ مٹی اینی وڈی رکھی اے۔ اچھا۔ بھراواں نال لڑدا، چک کے اپنا پلاٹ کدی ایں نوں لے جاندا اے۔ اک دن کہندا میں بدمعاش آں۔ اچھا۔ گھر آ کے ماں نے پنج ست چپیڑاں ماریاں۔ اوہنے کہیا روٹیاں والا پونا بن کے توں باہر جانا اے۔ چل، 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 چل نکل۔ اچھا، ایہہ ڈگے تے ایہنوں سٹ تے نہیں لگدی۔ کیوں؟ ایتھوں تے ڈگ پیندا۔ او چل نکل۔ او چل نکل۔ کن کے مار۔ اوئے میں تیرے کن لال کر دیاں نی۔ اوئے جان نہیں دیا۔ اوئے جان نہیں رہیا۔ چل نکل۔ او چل نکل۔ میں تے بڑا کتے کھوتے دا بچہ۔ ایہی تے پتہ کرنا سی۔ اوئے میری گل سن۔ ہاں جی۔ دو بی بی باہر چلے گئے نیں۔ جی۔ جو تینوں میں کہاں گا کرنا، باورچی کتھے وے؟ او باورچی اندر ہانڈی پکا۔ بلا ایہنوں فٹافٹ۔ تے میں کہاں باورچی جی، ایدھر باورچی۔ مر گیا۔ باورچی۔ ایتھے کوئی بچی بُچی نہیں ہیگی۔ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سب دا بھلا تے سب دی خیر، جیہڑا نام منے اوہدی وی خیر۔ بھکھدی اے دوپہر، سامنے ددھ والی نہر، پینا انڈیا والیا تے قہر، ساڈے سوہنے پاکستان دی خیر۔ بے شک۔ ایہہ باورچی جی۔ میں باورچی، حکم کرو۔ کنی تنخواہ اے تیری؟ ایدھر آ۔ ہیں؟ کنی تنخواہ؟ ٹھہر جا۔ ہاں، کی اندر میں ہانڈی رکھی اے، آوازاں مارن ڈئے او، میری ہانڈی سڑ جانی سی۔ ہانڈی تک پکایا کی؟ میں؟ ہاں۔ ہائے، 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 ہائے۔ تینوں دساں کی پکایا؟ کی پکایا؟ دیسی گھیو، کالی مرچ دے وچ بھنڈیاں تے کھیرے۔ بھنڈیاں تے کھیرے؟ ہاں جی۔ او بھنڈیاں چ کیویں؟ ایہہ بھنڈیاں لین چھڈدی تے کھیرے جھگ چھڈدے۔ ایہہ کھیرا جھگ چھڈدا اے؟ تینوں تے بہتا پتہ اے۔ جڈا توں چٹا ایں۔ ایہو جیہے منڈے بھجے بھجے گھر آ کے اپنی باجی نوں کہندے نیں، "باجی، باجی، ملک صاحب آ گئے، شیخ صاحب نوں کڈھ دیو۔" اگوں بھین وی سیانی، کہندی، "آؤن دے، اج ملک شیک اکٹھا ای بنے گا۔" بکواس نہیں کرنی، میں باورچی ہیگا واں، سمجھ گئے او؟ میری عزت کرو، میری قدر کرو۔ اوکے، پکایا کی کی؟ ہیں؟ پکایا کی کی؟ ہائے ہائے، اس اس قسم دیاں میں ڈشاں تیار کیتیاں۔ کیہڑیاں ڈشاں تیار کیتیاں جی اوئے؟ ہائے، کچنار گوشت۔ اوئے تیرا بھلا ہووے اوئے۔ دھنیا گوشت، چوگا گوشت، مٹر گوشت، گوبھی گوشت، آلو گوشت، پالک گوشت، دال گوشت، چھوٹے گوشت چ وڈا گوشت۔ اوئے سارا کجھ ہے کتھے وے؟ ہیں؟ ایہہ سارا کجھ ہے کتھے وے؟ اوہ تاں میں کھا لیا۔ ہاں۔ اچھا میری گل سن، کتھے کتھے ہانڈیاں پکائیاں جا کے؟ میں بڑی بڑی دور ہانڈیاں پکائیاں نیں۔ میں اس ایس علاقے چ تے اینڈ آف the world تے پکائیاں نیں ہانڈیاں۔ بڑی دور ہانڈیاں۔ بڑی بڑی دور۔ اچھا۔ ہاں جی، امریکہ، کینیڈا، لندن، مانچسٹر، بیلجیم، ناروے، سکردو، بھائی فیر اوہ کی مریدکے راہ۔ مجال آ، اوتھے ایہنوں کسے نے نہیں وڑن دتا۔ بکواس نہیں کرنی، سن لئی دی اے، اپنی نہیں کری جائی دی، سمجھ گئے؟ ایہنے بھلا ایہنے شہر ایہنوں کیوں یاد نیں؟ کیوں؟ ہر شہر چ تے اک بھین دتی سو۔ ایہہ پتہ کون اے؟ ہاں جی۔ ایہدی وجہ توں مائیکل جیکسن تے پرچہ ہوئے۔ تے ایہہ پتہ کون اے؟ ہاں۔ جیہدی وجہ نال قصور ویڈیو بنی سی۔ اچھا، گل سنو۔ توں آپے ہی حساب لا لے کہ ویڈیو کیہدی وجہ توں بنی ہوئے گی۔ تہاڈی تنخواہ کنی، دسو ہن؟ میری 15,000 روپیہ۔ کئی؟ اوہ کیویں؟ کیونکہ مزید نوکری فارغ، تسی فارغ جے؟ تینوں کیویں پتہ میں فارغ ہو گیا؟ بندہ ایہدے کول ایہہ تے پچھے۔ میری جان، دوجی بی بی باہر چلے گئی۔ اچھا۔ ہن پچھے کوئی تنخواہ دین والا نہیں، تے تسی فارغ۔ بھئی مینوں ایہہ نہیں پتہ لگدا، ایہنوں پتہ کیویں میں فارغ ہو گیا؟ یار، اوہناں دے کہن دا مطلب اے اس گھر چوں، اس نوکری توں فارغ۔ نہیں، کیوں اس نوکری توں فارغ یار؟ 25 سال ہو گئے نیں مینوں ایتھے کم کردے۔ ہیں؟ جدوں بی بی جی آن گے، اودوں آنا، نکلو۔ نکلو۔ ایہہ بکواس کیا کرنا؟ ہیں؟ نکلو۔ نکلو۔ کتھے نکلیے؟ او یار، جدھر نوں تہاڈا منہ سہی، اودھر نوں نکلو۔ 2 منٹ اندر ہی رہن دیو۔ لا چھڈا۔ نکلو۔ چلا جا، چلا جا۔ لا چھڈا۔ چلو۔ بغیر۔ 15,000 وی گیا، نوکری وی گئی۔ کیویں نوکری گئی اے؟ میرا 15,000 روپیہ مر گیا، نوکری وی مر گئی۔ ہن کہندے نکلو۔ ایہہ نہیں جاندے آ۔ ہن نکل۔ چپ۔ بے غیرت نہ ہووے، چپ۔ چلا گیا، چلا گیا۔ چل نہ، نہ جاندا، ہاں۔ توں اپنی ہاکی اوہدے منہ تے مارنی سی۔ اوئے میری گل سن۔ ہاں جی۔ ڈرائیور کتھے وے؟ ڈرائیور باہر۔ بلا اوہنوں۔ ڈرائیور بھائی نا۔ او میں نکلاں، آہا۔ او گڈی لے کے، آہا۔ او رستے پہ، آہا۔ اک موڑ آیا، میں اوتھے دل چھوڑ آیا۔ آہا۔ او کب جانے، ہاں۔ امرتسر، ہاں۔ او کب جانے، ہاں۔ لاہور آیا، میں اوتھے دل چھوڑ آیا۔ یہ ہے سنی دیول کے بعد نتھی دیول۔ برا نہیں کرنا، کنجراں دا منڈا تے رج کے روٹی کھا رہیا۔ ادھر آؤ۔ اوہدی فلم گھاتک بنی سی، ایہدی بنی اے غربت کی یلغار۔ گل سنو۔ اے ڈرائیور صاحب، جی۔ تہاڈی تنخواہ کنی؟ میری 27,000 روپیہ۔ ادھر دسو۔ گئی۔ کیوں؟ بی بی ہوری باہر چلے گئے، ہن تنخواہ دین والا کوئی نہیں۔ ہن گڈیاں چ بہہ کے جیہڑے شعر سناؤنا سی، ہاں جی۔ اوہ دو چار سانوں سنا تے جا۔ سناؤ۔ ٹارزن تے باندر کول مار کھا کے لوماں تے لگ گئے ویسے ہی۔ فن دے نال فنکار زندہ، ہاں۔ تے دولت دے نال انسان زندہ، ہاں۔ تے دنیا تے اوہ خوش نصیب انسان جیہدی دنیا تے ماں زندہ، ماں زندہ۔ ہر کھوہ دا پانی پیو پن کے، ہاں۔ تے شاید کسے جابے حیات ہووے، ہاں۔ تے ماں باپ دی کرو سیوا، ہاں۔ دن ہووے تے بھاویں رات ہووے، ہاں۔ تے کسے غریب تے مسکین دا دل نہ دکھاؤ، شاید اوسے چ ای رب دی بات ہووے، رب دی بات ہووے۔ یہ تھا ناظرین اللہ دے قانون والے دا حرام دا منڈا جی۔ ایہنوں کسے نے کہیا ماں دی خواہش پوری کرنی چاہیدی اے، رب راضی ہوندا اے۔ ہاں۔ ایہنے ماں دا ویاہ دھوبیاں دے منڈے نال کرا تا۔ اوہ روز دھون ڈیا۔ سر، اک تسی وی شعر سنا دیو۔ تسی کرو نا، مینوں گل کرو۔ سناؤ۔ شاباش، شاباش۔ فٹافٹ سناؤ۔ ہیرا منڈی جا کے کہندا، "امی جی، ہاں۔ میں تہاڈے لئی فینسی جتی لے کے آیا واں۔" ہاں۔ اوہ کہندی، "چنگی کیتا ای لے آندی او۔ راتی اوتھے رین پے گئی سی، میں اپنی اوتھے ای بھول آئی آں۔" ایہو جیہے بدمعاش اپنے بوہے اگے بہہ کے روندے ہوندے نیں۔ بندہ پچھے نا، رونا کیوں پیا؟ بوہا ای نہیں کھولدے۔ جناب عالی، مینوں پوری تنخواہ چاہیدی اے۔ تنخواہ سر، بی بی جان کے تہانوں مل جائے گی۔ ہاں جی، تنخواہ۔ ادھی رات نوں اپنے گھر گیا، اپنی بڈھی نوں کہندا، "بڑیے لوکے، اج ٹھنڈ بڑی آ، چل ذرا۔" اوہ کہندی، "چل چلو، سویرے ککھ وی نہیں، ٹھنڈ کی، نہاؤنا پیندا۔" کہندے، "سویرے سوٹ لے کے دیاں گا۔" کہندی، "نہیں نہیں۔" پر اوہ چھوٹا منڈا اٹھیا، کہندا، "ابا، میرے نال کرنا جو کرنا، میرا مینوں بستہ لے دے۔" ادھر ویکھ۔ سارے، جڈا چٹا، جڈا سوہنا نا، جڈا چٹا، جڈا سوہنا نہیں، ایہہ بھیناں نوں لال بڑی پیار طریقے نال کر کے، چل سالا پورے محلے دا، چل۔ آہ کہندے ہن ڈرامے چ آیا، پہلوں سالا جیباں کردا سی۔ ہاں۔ ایہنے اک بھائی دی سلوار والی جیب کٹی، اوہنوں زپ لوائی، کپڑا لوایا ای نہیں۔ تڑپ کے ہتھ باہر کڈھیا، میں کہیا، "کی ہویا؟" کہندا، "1000 والی ٹوپی ایڈی نہیں ہوندی۔" سارے چلے گئے، لے کے آؤنے آں بھاویں، ٹھہر جاؤ۔ جی۔ Don't worry, جیہڑی نیت نال آیا، پورا ہوئے گا۔ ہن کرنا کی اے؟ ساریاں نوں تے گھروں کڈھ دتا ای۔ جدوں سارے گھر چوں چلے جان، ہاں، تے دو بندے کلے رہ جان، ہاں، فیر بندہ کی کردا اے؟ کہندا قصور چ نہیں، مینوں کہندا قصور چ۔